السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سیانے کہندے نے جیڑی ہووے خواب بھیڑی، جیڑی ہووے خواب بھیڑی، اس خواب دی ہوندی تعبیر چنگی، تے پھلاں وچوں کوئی کھان نو ہین کوڑے، پر انہاں پھلاں دی ہوندی تاثیر چنگی۔ بندیاں وچوں بھی کئی ہیں انج دے، وچوں کوڑے تو تصویر چنگی۔ چنگا اس نو سمجھ تو اے خالد، جس بندے دی ہووے اخیر چنگی۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر عارف والا دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد دی زندہ دل انتظامیہ، زندہ دل خطیب و امام، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساری سب دی حاضری نو اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، محبت و عقیدت کا اظہار کرنا، قرآن و حدیث کا پرچار کرنا، اللہ تعالیٰ ساری بخشش اور نجات کا ذریعہ بنائے۔ جنہ دوستان نے احباب نے اس بزم دا، اس محفل دا انعقاد کیتا ہے، برادرم قاری عبدالرؤوف صاحب اور انہاں دے رفقا جناب مبشر بھٹی صاحب، بھائی بشیر احمد صاحب، دیگر احباب جنہاں نے محنت کوشش کی تھی، اللہ تبارک و تعالی صبر و اجر عظیم عطا فرمائے۔ جنہاں نے میزبانی کی تھی، اللہ تعالیٰ انہاں دی میزبانی قبول فرمائے، دسترخوان اندر اللہ ڈھیر برکت عطا فرمائے۔ حضرات، میرے تو قبل محترم شاعر اسلام حضرت مولانا قاری تاج الدین شاکر صاحب بڑے ہی خوبصورت حمدیہ اور نعتیہ کلام سنا چکے نے، اور ابھرتے ہوئے خطیب مولانا انعام الہی عابد صاحب نے مختصر اور جامع عظمت صحابہ خطاب فرمایا، اور برخوردار محمد سلیم نے اپنی محبت کا اظہار کیتا۔ اللہ سب دا سنانا قبول فرمائے، تہاڈا سننا قبول فرمائے، جڑے سو رہے نے اللہ انہاں دا سونا قبول فرمائے۔ کہو انہاں دا بھی حق بندا ہے نا، آپ سارے واسطے دعا ہی کرنی۔ حضرات، لمبی تمہید اندر نہیں جانا چاہتا، ہر انسان اللہ تعالیٰ کو دعا کر دے اور کرنی چاہیے، کیونکہ دعا کرنا مخلوق دا کام ہے، عطا کرنا خالق دا کام ہے۔ دعاواں مخلوق نو سجدیاں نے، عطاواں بولو یار، عطاواں خالق نو سجدیاں نے۔ بندہ مانگدا سونا لگدا ہے، خالق دیندا سونا لگدا ہے۔ رب کو منگدے رہنا چاہیے، بولو رب کو منگدے رہنا چاہیے۔ اسی کی منگنے ہاں؟ اولاد نہیں تے اولاد منگنے ہاں، رزق نہیں تے رزق منگنے ہاں، بیماری ہے شفا منگنے ہاں، دکھ ہے سکھ منگنے ہاں۔ حضرات، ہر بندہ کچھ نہ کچھ منگدا ہے۔ میں آج دی گفتگو اندر، آج دی نشست اندر، آج دے درس قرآن و حدیث اندر ایک گزارش کرنا چاہنا، مانگو ضرور مانگو، صبح مانگو، دوپہر
دوپہر مانگو، شام مانگو، فجر ویلے منگو، ظہر ویلے منگو، عصر ویلے منگو، مغرب ویلے منگو، عشاء ویلے منگو، اٹھتے بیٹھتے منگو، چلتے پھرتے منگو۔ اپنی دعاواں دے اندر ایک دعا شامل کر لو کہ مولا خاتمہ سونا بنا دے۔ نہیں بولے، نہیں بولے، اے بھائی بشیر دا محلہ نہیں بولیا۔ اللہ خاتمہ سونا بنا دے، زندگی دی شام سونی بنا دے، زندگی دا اینڈ سونا بنا دے۔ حضرات بعض اوقات بندہ دنیا تے نیکیاں کردہ رہندا ہے، آخر تے پیر پھسل گیا، ایسی چوٹ لگی، ایسی حرکتاں کر بیٹھا، اپنے ساری زندگی دے عمل برباد کر بیٹھا۔ بعض اوقات بندہ غلطیاں کردہ رہندا ہے، آخر تے آ کے اللہ والو ایسا خالق کائنات دا کرم ہوندا ہے، اللہ اکبر کبیرہ، جاندہ جاندہ کوئی ایسا سونا عمل کر گیا کہ اللہ تعالیٰ او دی برکت نال قبر بھی سونی بنا دیندا ہے، حشر بھی سونا بنا دیندا ہے۔ قاری صاحب ایک گلاس نے ایکسٹرا میرے واسطے اتنا کی گل ہے بھائی، سون نو کی گل ہے، ٹھیک کرو انہوں۔ حضرات دعا بھی کرنی ہے اور کوشش بھی کرنی ہے کہ اللہ کرے ساری زندگی دی شام سونی ہوئے، خاتمہ سونا ہوئے۔ جناب سیدنا عمر فاروق، اچھی کہو، آج میہ پہ گیا تاں ٹھنڈے ہو کہ ویسے ہی ٹھنڈے ہو ہیں؟ وہ پا کہندا سی اسی بھلا مانس ہاں، بہت ہی بھلا مانس ہو پھر ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہوں میرے پاک نبی نے اللہ کو مانگ مانگ کے لے آئے، دعاواں کر کر کے لے آئے۔ ہر صحابی نبی پاک دا مرید بن کے آیا، اللہ بڑے بڑے صحابی نبی پاک دے مرید بن کے آئے۔ عمر نبی پاک دا مرید بھی بن کے آیا، آپ دی مراد بھی بن کے آیا۔ اللہ عمر اسلام لے آئے تھے، اللہ نے شانہ عطا فرمائیاں۔ آپ نے فرمایا لو کانا بعدی نبی لکان عمر، اگر میرے بعد اللہ پاک نے کسی نبی بنانا ہوندا تے خطاب دے بیٹے عمر نبی بناندا۔ اللہ او عمر جدے بارے نبی پاک نے فرمایا عمر جڑی گلی چ آ جائے شیطان گلیاں چھڑ کے نس جاندا ہے۔ اللہ جس دے بارے میں عرض کرنا چاہنا، جس دیاں رب دے رسول تانگا رکھیاں، کھل کے کہو سبحان اللہ، جس دیاں رب دے رسول تانگا رکھیاں، راجدہ تکن حضور دیاں اکھیاں، راجدہ تکن حضور دیاں اکھیاں، اسلام دی جو بن کے باہر آ گیا، شانہ والا عمر جرار آ گیا۔ ماشاءاللہ علاقہ بھر دے علماء آئے نے، قاری یاسین صاحب تشریف لے آئے، قاری صہیب سہیدی صاحب تشریف لے آئے، اور بھی ماشاءاللہ علاقہ بھر دے علماء آئے۔ اللہ جی نے میرے علماء دی زندگی اندر حیاتیاں دے اندر برکتاں فرما۔ مسلمانوں ذرا توجہ کر دے آ جانا، کون عمر جنوں میرے پاک نبی نے اللہ کو مانگ مانگ کے لے آئے، دعاواں کر کر کے لے آئے۔ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی دعاواں دی صبر بن کے آن والا، مراد بن کے آن والا، جی دے بارے پیار دا جملہ اور سن لو، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ جھوم کے کہو سبحان اللہ، یار نے ہے یار تو ایک یار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ اللہ کافران دے سامنے حق دے اعلان لئی، کافران دے سامنے حق دے اعلان لئی، دین اسلام پورے جگ تے پھیلان لئی، آقا سونے کیسا وفادار منگیا، شانہ والا عمر جرار منگیا۔ عمر آیا عمر نو جان دی خدائی ہے، عمر آیا عمر نو جان دی خدائی ہے، آمینہ دال عمر آیا عمر نو جان دی خدائی ہے، عمر نے کفر دی کیتی چاچا
तबाही है कुफर लियो नंगी तलवार मंगिया शाना वाला उमर जरार मंगिया दसा की मैं उमर दी किड्डी उच्ची शान दसा की मैं उमर दी किड्डी उच्ची शान उमर जा बोलिया बनया कुरान उमर जा बोलिया बनया कुरान अल्लाह को लो कैसा अल्लाह को लो कैसा अल्लाह को लो कैसा किरदार मंगिया शाना वाला उमर जरार मंगिया इनिया शाना वाला उमर जिदियां नेकियां आसमान दे तारियां तो ज्यादा इनिया शाना वाला उमर जिदियां नेकियां पहाड़ां तो ज्यादा इनिया शाना वाला उमर जिन्हों मदनी ताजदार ने कई बार जन्नत दी खुशखबरियां सुनाइयां इनिया शाना वाला उमर जिन्हों मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी नबूवत वाली जुबान जन्नती करार दिता है मैं सदके जावां कुर्बान जावां दुआवां की पे कर देने अल्लाह मरज़ुकनी शहादतन फी सबीलिका वजअल मौती फी बलद हबीबिका अल्लाह जी मैं तेरा उमर तेरे को और कुछ नहीं मांगदा अल्लाह सोने दुआ करना चाहना ये कबूल हो जाए मंजूर हो जाए इरशा वाले या रब्बा मेरी दुआ कबूल कर ले अल्लाह मैं तेरे को एक नेमत मांगना चाहना बोल उमर की मांगना चाहना है अल्लाह जी मौत आनी आनी है दुनिया तो जाना जाना दुनिया मुसाफिर खाना है इनू ते खाली करना ही करना है एक वेला आना है मौत दा प्याला पी के दुनिया तो टुर जाना है अल्लाह जी मैं भी जाना सारे जाना है एक करीम मौला तेरे वास्ते मुश्किल नहीं अल्लाह मौत आए तो शहादत दी आए मौत आए अल्लाह जी मौत आए तो शहादत दी आए वजअल मौती फी बलद हबीबिका अल्लाह जी दूसरी मेरी तमन्ना है दूसरी मेरी आरज़ू मेरा बड़ा जी करना है जावा दुनिया तो जावा शहीद होके जावा अल्लाह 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 इरशा वाले को ऐसा सबब बना दई कोई ऐसा सबब बना दई जिधर मेरा दम निकले ते नबी पाक दा शहर मदीना होए मेरा दम निकले ते नबी पाक दा शहर मदीना होए नबी पाक दे शहर मदीना च मेरा दम निकले नबी पाक दे शहर मदीना च मेरा सांस निकले अल्लाह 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 इंज समझो मैं तर्जमा कर दिया उमर की अर्जा कर रहे ने जदों वक्त नज़ा होवे मदीने दी फिजा होवे हुण ते कह दो सुभान अल्लाह अल्लाह जी जिहड़ी उमर दी तमन्ना है साडी होई तमन्ना है जिहड़ी उमर दी ख्वाहिश है साडी भी ख्वाहिश अल्लाह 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 जदों वक्त नज़ा होवे मदीने दी फिजा होवे अखां दे सामने मंजर अखां दे सामने मंजर सुहाना होना चाहिदा लबां ते कमली वाले दा तराना होना चाहिदा अल्लाह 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 दुआ की दिए अल्लाह उमर सुकनी शहादतन फी सबीलिका वजअल मौती फी बलद हबीबिका अल्लाह जी मौत आए ते शहादत दी आए तेरे दीन तो जान कुर्बान हो जाए अल्लाह तेरे दीन तो जान कुर्बान हो जाए तेरे दीन तो जान निसार हो जाए अल्लाह तेरे दीन तो मेरे खून दा कतरा कतरा निसार हो जाए अल्लाह जी जो दम निकले ते नबी पाक दा शहर मदीना मदीना दी गली होवे सुभान अल्लाह मुसलमानों दुआ करते रहा करो अल्लाह खात्मा सोना कर दई अल्लाह खात्मा सोना कर दई जनाब सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम सारी जिंदगी अल्लाह अल्लाह दुनिया दे मद्दो जज़र वेखे दुनिया दे मद्दो जज़र वेखे दुनिया दे हालात वाक़ियात वेखे एक वेला सी भरा मार रहे सन एक वेला सी भरा खून सुट रहे सन एक वेला सी काफले वाले कट लिया अल्लाह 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 एक वेला है भरावां ने खो के काफले वाले तो फिर दोबारा काफले वाले नु खोटियां जवानियां दे भावे छड़िया है काफले वाले किथे ले गए दसो किथे ले गए मिस्र ले गए एक
ایک وقت آیا یوسف علیہ السلام نو جیلے جانا پیا، خوشیاں بھی ویکھیاں غم بھی ویکھے، خوشیاں بھی ویکھیاں غم بھی دیکھے۔ اللہ اللہ عیش و عشرت دے دیہاڑے بھی آ گئے، کیونکہ اللہ دا قرآن اعلان کردا ہے ان مع العسر یسرا، فإن مع العسر یسرا۔ مالک کائنات نے قرآن اندر اپنا اصول تے ضابطہ بیان فرمایا، اور لوگوں تنگیاں تو بعد آسانیاں بھی ہوندیاں نے۔ کیویں آسانیاں آندیاں؟ جویں میرے یوسف تے تنگیاں آئیاں، کدے کھو اندر جانا پیا، کدے جیل اندر جانا پیا، آخر ایک ویلا آیا اللہ ذوالجلال لے آئے مسلمانوں منڈیاں چ جان والا، منڈیاں چ وکن والا، اللہ اللہ اللہ، اور جیلاں کٹنے والا یوسف اللہ پاک نے تختاں والا بھی بنا چھڑیا تے اچے بختاں والا بھی بنا چھڑیا۔ اللہ پاک نے تخت بھی دے چھڑیا ہے، بلند بخت بھی عطا فرمایا۔ تو عز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ جناب یوسف علیہ السلام نے بڑے مد و جدر ویکھے، دنیا دے بڑے ڈاؤن اپ ویکھے، اللہ اللہ اللہ، آخر لوگوں جیسے پراواں نال ملاقاتاں ہو گئیاں نے، ابو نال ملاقاتاں ہو گئیاں نے، اللہ اللہ اللہ، او غماں دیاں راتاں چھٹ گئیاں، او غماں دے دیہاڑے چلے گئے، اللہ پاک نے خوشیاں دے دیہاڑے بھی لے آندے۔ جناب یوسف علیہ السلام نے دعا کیتی ہے، دعا اللہ پاک دا قرآن بن گیا ہے، اللہ پاک نے قرآن بنا کے مدنی تاجدار دے سینے تے نازل فرمائی۔ جناب یوسف علیہ السلام دی دعا سن لو، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث۔ جناب سیدنا یوسف علیہ السلام دی دعا ہے، دعا کی کر دے میں رب قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث۔ اے عرشاں والے یا ربا، تو میرے تے دو بڑے وڈے کرم کیتے، بڑے وڈے احسان کیتے، اللہ جی دو میں بڑے وڈے تحفے عطا فرمائے، حالانکہ میں منگے نہیں تو اپنی قدرت نال عطا فرمائے۔ یہ دو نعمتاں ایسیاں جڑیاں میں اللہ تیرے کو منگیاں نہیں، اے میرے مولا تو بن منگیا عطا فرمائیاں۔ ایک بادشاہی عطا فرمائی، مصر دا تخت عطا فرمایا، اور دوسرا خوابندی تبہیر دا علم عطا فرمایا۔ یہ دوویں چیزاں میں منگیاں نہیں، اللہ تو اپنی قدرت کاملہ نال بن منگیا عطا فرمائیاں۔ اللہ اللہ اللہ، اے عرشاں والے یا ربا، تو زمین نہ بنان والا، تو آسمان بنان والا، فاطر السماوات والارض انت ولی انت ولی فی الدنیا والآخرہ، تو دنیا تے بھی میرا کارساز ہے، تو آخرت اندر بھی میرا کارساز۔ اللہ اللہ اللہ، اے میرے مولا میں دعا کرنا، توفنی مسلما والحقنی بالصالحین۔ توفنی مسلما، اللہ میں نے دنیا تو مسلمان بنا کے لے جائیں، اللہ میں جامع میرے پلے اسلام ہوئے، اور بے شک کوئی چیز نہ ہوئے میرے پلے اسلام ضرور ہونا چاہیے۔ اللہ میں دولت اسلام لے کے جاواں۔ حضرت خباب نو مکے والے سولی چڑھایا نا، انج پیٹ اندر سولی دا نیزہ چوایا گیا، ادھر تاڑ ادھر ادھا ادھر، اللہ اللہ موت نظر آ رہی ہے، موت دیاں گھڑیاں نظر آ رہی ہیں۔ حضرت خباب نے سولی تے چڑھ کے کی فرمایا سی،
सूली ते चढ़ के की फरमाए, अल्लाह अल्लाह अल्लाह, मैनू कोई डर नहीं, मैनू कोई मौत दा फिक्र नहीं। अल्लाह अकबर कबीरा, मैनू कोई डर नहीं मौत दा, कोई मौत दा फिक्र नहीं, क्योंकि मैं जान दे रहा ते इस्लाम ते दे रहा। अल्लाह अल्लाह अल्लाह, मैं जान दे रहा ते इस्लाम ते दे रहा, मेरी जान निकल रही है तो इस्लाम ते निकल रही है, मैनू कोई परेशानी नहीं, मैनू कोई टेंशन नहीं। अल्लाह अल्लाह अल्लाह, आओ लोग इस वास्ते मर्ज करना चाह रहे हैं, उस माल के करीम को दुआ कर दे रहे करो, उस माल के मेहरबान को दुआ कर दे रहे करो। अल्लाह सोने मौत आए तवफ़नी मुस्लिमा व अलहिकनी बिस्सालिहीन। कारी अब्दुल मतीन असगर रहमतुल्लाह अलैह लाहौर वाले शान सहाबा बयान कर रहे ने, अल्लाह पाक दा कुरान बयान कर रहे, नबी पाक दे सहाबा दा शान बयान कर रहे। आखिरी लफ्ज़ जुबान दे कीने, आखिरी बोल जुबान दे कीने, फरमाया रब्बुल आलमीन ने, फरमाया ए लफ्ज़ आखिरी ने, फरमाया रब्बुल आलमीन ने। रब्बुल आलमीन दा नाम आया, नाली मलकुल मौत पहुंच गया। रब्बा कोई ऐसा सबब बना दे साड़ियां जुबानां ते ला इलाहा जारी होवे ते दम निकल जाए, साड़ियां जुबानां ते सजदे दी तस्बीहात जारी होन ते मौला दम निकल जाए, रुकू अंदर जाइए ते जान निकल जाए, अल्लाह तेरा कुरान सुना दे दम निकल जाए। अल्लाह अल्लाह अल्लाह, मालिके कायनात को दुआवां कर दे रहा करो, सुभान अल्लाह सुभान अल्लाह। साडी आखिरी जदों आखिरी आवे सा अल्लाह, जदों आखिरी आवे सा अल्लाह, पढ़िए ला इलाहा इल्लल्लाह, साडे दिल दी आस पुजा अल्लाह, सल फकत सहारा तेरा है। अल्लाह अल्लाह, मेरे वीर मुसाफिर सोच जरा, इस जग ते कोई फेरा है, इथों नजर बचा के टुर चलिए, साडा अगे सफर लंबेरा है। अल्लाह अल्लाह, मैनू याद आया सऊदीया दा एक नौजवान है, इनू ख्वाब आई कि फला नंबर है, फला नाम दा बंदा है, इनू नाल ले जा, अपने खर्चे ते उमरा करा के लिया। फला नंबर है, फला नाम है, उन्होंने अपने खर्चे ते उमरा करा के, अल्लाह करे तो भी ख्वाब आ जाए, कारी अब्दुल रऊफ उमरा करा के लिया, चलो मेरा नंबर ही आ जाए, कारी खालिद उमरा करा की टिली जी आमीन कहते खैर। ख्वाब आई, आज भी रात ख्वाब आई, दूसरी रात भी ख्वाब आई, तीसरी रात भी। इन्हें उलमा ने राबता किया है, जिन्हें ख्वाब आ रही है, मशवरा दो की होना चाहिए, कहते यार बड़ी चंगी ख्वाब है, ਉਹਦੇ ਨਾਲ राबता करना। इन्हें राबता किया जी फला नाम है जी, बिल्कुल मेरा यही नाम है, नंबर भी मेरा है, कहता यार मैं तेरे नाल मुलाकात करनी चाहना, जगह तय हो गई, टाइम तय हो गया है, इन्हां दी मुलाकात हो गई, मुलाकात हो गई ने, यार मैनू रात ख्वाब आई, मैं तेनू मक्के लेके जाना चाहना, अपने अपने खर्चे ते उमरा कराना चाहना, मैं तेनू बैतुल्ला लेके जाना चाहना। अल्लाह जी मेरी दुआ है, आज जितने भी आए सब नू उमरा करा दे, अल्लाह जितने भी आए सब नू हज्जे बैतुल्ला करा दे। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे, कह दो पता नहीं केड़े वेले दी कबूल हो जानी है, अल्लाह सारे नसीब फरमाए। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे, किते जिंदगी मुक ना जावे, हर मोमिन मदीने जावे। सोना मक्का शहर निराला, पैदा होया जिथे कमली वाला, सोना मक्का शहर निराला, पैदा होया जिथे कमली वाला। अल्लाह सानू भी सद के ओथे, अल्लाह थानू भी सद के ओथे, ज़मज़म दे जाम पिलावे, मदीने दी प्यारियां गलियां जिथे लाया
نبی دی تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ اللہ جس نے خواب سنائی میں خواب آئی ہے تیرا نام دسیا گیا تیرا نمبر دیتا گیا ہے میں تینوں عمرے تے لے کے جانا او کچا جی ہسن لگا نہیں پا جی کسی اور دے بارے خواب آئی ہونی میں تے گنہگار جا بندہ میں تے گنہگار جا بندہ کسی اور دے بارے خواب انہیں کیا یا نمبر بھی تیرا ہے نام بھی تیرا ہے تے خواب بھی ایک دن نہیں آئی لگاتار خواب آئی اللہ اللہ آخری نے تیار کر لیا ہے یہ دوویں پر مکے چلے گئے جا کے بیت اللہ دا عمرہ کیتا ہے سبحان اللہ بیت اللہ دے چکر لائے طواف کیتا ہے سبحان اللہ میرے سونیاں ربا وے تیرے کعبے جان جی کردا میرے سونیاں ربا وے تیرے کعبے جان جی کردا پی پی کے زمزم پانی سینے ٹھنڈا پال جی کردا میرے سونیاں ربا وے تیرے کعبے جان جی کردا اللہ بیت اللہ دے چکر لائے بیت اللہ دا طواف مکمل کیتا ہے صفا مروہ دی سعی کی تھی عمرہ مکمل کر لیا ہے اس دن دی نمازاں اتھے پڑھیاں اگلے دن دی نمازاں پڑھیاں بیت اللہ شریف اندر نمازاں پڑھیاں تیسرے دن دی نمازاں پڑھیاں اثر دا ٹائم ہویا چال بیچے بیلیا چلیے ریاض اللہ وطنہ نو چلیے علاقے نو چلیے اللہ اکبر کبیرہ یان والا نوجوان کہندا جی پہلے تے ڈا توجہ نہیں سی میری دھیان نہیں سی ہن بڑا مزہ آیا ہے تسی تھوڑا جا انتظار کرو میں ایک طواف اور کر لواں ایک طواف بیت اللہ دے ایک طواف اور کر لواں 7 چکر لائے کہو سبحان اللہ حجر اسود نو بوسا دیتا ہے کہو سبحان اللہ 7 چکر پورے کر کے مقام ابراہیم تے جا کے نفل نیت لے میں قربان جاواں نفل نیت لے نماز پڑھدیاں پہلی رکعت آلے مکمل نہیں ہوئی سجدے دی حالت اندر موت آ گئی باوضو حالت موت آئی طواف کر کے موت آئی اللہ خانے کعبے دے سیر اندر موت آئی بیت اللہ دے سیر اندر نماز پڑھ دیا موت آئی تاں تے مرزا کر رہے ہیں دعا کریا کر توفنی مسلمن والحقنی بالصالحین توفنی مسلمن والحقنی بالصالحین اور مولا دا قرآن کی اعلان کر دے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون مال کے ارض و سمان نے فرمایا ایمان والو اللہ تو ڈر جاؤ جویں ڈرن دا حق بندا ہے مسلمان نہ جدوں بندہ اللہ تو ڈر جائے ظلم نہیں کردا جدوں بندہ اللہ تو ڈر جائے زیادتیاں نہیں کردا جدوں بندہ اللہ تو ڈر جائے حرام نہیں کھاندا جدوں بندہ اللہ تو ڈر جائے ظلم و ستم نہیں کردا اللہ اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون مرو تے مسلمان ہو کے مرو جان نکلے تے اسلام تے نکلے دم نکلے تے اسلام تے نکلے دعا کریا کر اللہ عقیدہ توحید تے موت آئے آمین کیڑے عقیدے تے موت آئے توحید تے موت آئے اللہ تیرے نبی دی سنت تے موت آئے آمین اکاڑے نہ ایک نوجوان فوت ہویا دعا کرو اللہ انج دی موت تو سب نو بچائے پیڑیاں دی سوسائٹی انسان نو پیڑا بنا دیندی چنگیاں دی سوسائٹی انسان نو کیوں بھائی چنگیاں دی یاری بندے نو چنگیاں بنا دیندی نمازی بنا دیندی تے لچیاں دی یاری انسان نو لچا بنا دیندی ڈاکواں تے چوراں دی دوستی انسان نو ڈاکو تے چور بنا دیندی او لوگوں جہازاں دی یاری
बोले नहीं। आज जिन्ने नशई ने जिन्हों पुछ लो कहता बेली ने इस काम ते लै। मैं अपने भाइयों को मिलन गया पिंड ते एक दरवाजे ते फकीर की सदा आई तो मैं बाहर निकलिया वेख्या तो मैं उसका चेहरा पछाण लिया भी ये तो नाम मेरा छोटा होंदा मेरे नाल पढ़ता रहा। और मैं पूछा तेरा फलाना ना है? कहता हाँ जी। मैं तेनों की बनया बदबख्ता? कहता जी सांडू ने नशे ते लाता है। सांडू ने नशे ते लाता है। सांडू आप नशा करता सी होने क्या हम तो डूबे हैं सनम तुझे भी ले डूबेंगे साथ। हर नशई की कोशिश होंदी है कि मेरा तो खाना खराब होया है ते रहन में इनू भी। हर नशई की कोशिश होंदी है कि किसी ना किसी जहाज बनावा, किसी न किसी अपना क्लास फैलो। हर नशई किसी ना किसी नशे ते लाए। हाँ वो नौजवान नेक बाप दा पुत्र सी, अल्लाह उहदे बाप की कबर रोशन करे। मैं उहदे वास्ते तां दुआ कीती है। उहदी मस्जिद के सामने दुकान सी मिठाई दी ते जो उन्होंने अजान किसी की चंगी लगनी तो मिठाई लैके तोहफा देना ना, लो जी मुँह मिठा कर लो तेरी अजान मैनू बड़ी प्यारी लगी। मैं बचपन च अजान कही तो मेरे वास्ते जलेबी लैके आ, कहता लो जी मुँह मिठा करो थोड़ी अजान मैनू बड़ी प्यारी लगी। बेटा गलत यारां दी यारी रल गया, नशे ते लग गया। एक दिन दोपहर का वेला, तुहानू पता है नशइयां दा की हाल हुंदा है। पहले इज्जत गई, वकार गया, सेहत गई, पैसा गया, सेहत गई, पैसा गया, ईमान गया, फिर जान गई। क्यों जी इंज होंदा है ना, नशई इंज मरते ने ना। पहले इज्जत गई, वकार गया, बेशर्म हो गया। उन्होंने कोई शर्म नहीं, भैन की जुत्ती वेचन दिया, मां का दुपट्टा वेचन दिया, कोई शर्म नहीं। उन्होंने बस नशे नाल खर्च के नशा पूरा करना है, चीटा पूरा करना है। वो अपने बाप की जुत्ती वेच देगा, अपनी मां का दुपट्टा वेच देगा, अपनी भैन का जेवर वेच देगा। उन्होंने कोई गर्ज नहीं किसी चीज नाल, उन्होंने नशा पूरा चाहिए। क्यों जी इंज है ना। बचाओ और बचो, बचाओ और बचो। पैड़ियां दी यारी रल गया, नशे ते लग गया, घरों पैसे मिलने बंद हो गए। गलियां बाजारों चो कख कट्ठे करने शुरू कीते। गल्ला कोई गत्ता लब जाए, कोई लैलन लब जाए, कोई चीज लब जाए। एक गलियां बाजारा रूड़ियां तो कख कट्ठे करने शुरू कीते। इन्हें गत्ता कट्ठा करना, लैलन कट्ठी करनी शुरू की थी। एक दिन गर्मी का वेला है, दोपहर का मौसम, ते म्यूनसिपल कमेटी का ड्रम पिया है। और ट्राली नभाउंदे ना, उहदे च ना अई उकड़ के हाथ मार मार के विचों रूड़ी दे विचों की लभे पिया, गत्ता को लोहा लैलन कुछ है। ते नशे ने भैड़ा हाल किया सी। गर्मी बड़ी सी, सिर थले वजया रूड़ी विच ते लत्तां, यकीन करो इंज लत्तां उतां ते पैर उहदे, सिर उहदा सिर थले। इत्थे ही जान निकल गई। इथों घर वाले ने जाके तेरा मिली, तुहाडा बेटा फलां ड्रम अंदर मरिया पे। कितनी बुरी मौत है, कितनी भैड़ी मौत है। और वीरान मैं तेन गुजारिश कर रहा, अज तो बाद अपनी दुआ का हिस्सा बना ले। मौला जिंदगी का एंड सोना कर दे, और मौला जिंदगी की शाम सोनी कर दे, अल्लाह जिंदगी का खात्मा सोना कर दे। अल्लाह अकबर कबीरा। वो जिहड़ा बंदा रियाज तो ऐसे ना उमरा करने वास्ते घर गए, इसकी डेड बॉडी घर पहुंचाई गई। ਇਹਦੀ बीवी ना राबता किया गया। नी अल्लाह वालिए अपने बंदे दी कोई नेकी बयान कर। ओ केड़ी नेकी है जिदा अल्लाह पाक ने इतना सोना सिलाता फरमाया। मौत आई ते बैतुल्लाह च मौत आई, मौत आई नमाज दी हालत अंदर मौत आई, मौत आई सजदे दी हालत अंदर मौत आई, मौत आई बावजू हालत अंदर मौत आई। अल्लाह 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 माल के कायनात दी तस्बीह पढ़ दिया। सुबहान रब्बियल आला, सुबहान रब्बियल आला। केड़ा अमल करदा रहा है, कोई नेकी ते बयान करना। बीवी कहन लगी वीरो होर ते मैनूं नेकी याद नहीं, होर ते दा कोई अमल याद नहीं। बंदियां वर्गा बंदा सी, इंसानां वर्गा इंसान, जिंदगियां जैसी जिंदगी गुजारदा, होर ते मैनूं दी कोई नेकी याद नहीं। एक नेकी मैनूं याद है, शायद हो सकदा है अल्लाह पाक ने उहदा ही सिला ता कर दिता होए। ओ नेकी की है, मेरे महल्ले दे अंदर एक औरत बेवा हुई है, बच्चे यतीम होए ने, घर वाला फौत हो गया है। अल्लाह अल्लाह अल्लाह
جدوں دے بچے یتیم ہوئے نے عورت بیوہ ہوئی ہے میرے بندے نے اس ویلے دی عادت بنائی ہے اپنا طریقہ کار بنایا ہے اپنا شیوا بنایا ہے اللہ اکبر کبیرہ سبزی لے آنی ہے تے ایک شاپر نہیں لے آنا دو شاپر لے آنے ایک بیوہ دے کر یتیمہ واسطے ایک اپنے گھر لے آنا ہے فروٹ لے آنا ہے تے دو شاپر اندر ایک یتیمہ دے واسطے ایک اپنے بچیاں دے واسطے کریانے دا سامان لے آنا ہے دو جگہ تے لے آنا ہے ایک یتیمہ واسطے ایک اپنے بچیاں دے واسطے عید تے کپڑے لے آنے دو جگہ تے لے آنے اللہ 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 یہ میرے بندے دی عادت بن چکی ہے یہ میرے بندے دا طریقہ کار بن چکیا ہے اللہ اکبر کبیرہ یعنی شاپر اندر سامان شاپر دے اندر سبزی شاپر دے اندر فروٹ ہے میرا میاں جا کے دروازہ کھڑکاندا ہے وہ بیوہ باہر آندی باجی اے شاپر پھڑ کے اندر کر لو تے اے بچیاں نوں دیو انہیں دعا کرنی اچھا بھی ویر اللہ تیرا خاتمہ سونا کر دے ویر اللہ تیرا خاتمہ سونا کر دے اللہ تیری زندگی دی شام سونی بنائے اللہ اکبر کبیرہ اور یار زندگی ہو دی جدہ اینڈ سونا ہے میرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا لکینو موتاکم لا الہ الا اللہ لکینو موتاکم لا الہ الا اللہ جان والے جڑے دنیا تو جان والے نے امی جا رہی ہے ابا جا رہے نانی جا رہی ہے نانا جا رہے دادی جا رہی ہے دادا جا رہے کوئی پیارا دنیا تو جا رہے کوئی عزیز جا رہے بہن جا رہی ہے بھرا جا رہا ہے جان والے کلمے دی تلقین کریا کرو لا الہ دی تلقین کریا کرو او دے کول بیٹھ کے میٹھے میٹھے انداز اندر پیارے پیارے لہجے اندر تلقین کریا کرو لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے دی تلقین کریا کرو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ نبی پاک نے فرمایا اور لوگوں جن جان دیوار کلمہ نصیب ہو گیا جدی زبان دا آخری بول لا الہ بن گیا جدی زبان دا آخری بول لا الہ بن گیا اللہ لا الہ دی برکت نال جنت دا داخلہ عطا فرمائے گا لا الہ دی برکت نال اللہ جنت دا داخلہ عطا فرمائے گا جدو آخری آوے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میرے دل دی آس ساڑھے دل دی آس پجا اللہ سانو فقط سہارا تیرا آئے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھر آئے اتو نظر بچا کے ٹور چلی ساڑھا اگے بھی سفر لمبی رہائے میرے پیارے آقا جناب محمد اچھی کہو میرے پاک نبی دی ذات تے درود پڑھنا نہ بھولیے سلام پڑھنا نہ بھولیے میرے پیارے آقا نے فرمائے جڑا میرے تے درود پڑھنا بھول گیا سمجھ لو جنت دیاں راواں بھول گیا جڑا میرے تے درود پڑھنا بھول گیا بولو بولو ذرا یار جیڑا درود پڑھنا بھول گیا سمجھو جنت دے رستے سجے کھبے ٹم کٹویاں مارے گا جنت نہیں ملے گا جنت ملے گی انہوں جنہ نبی پاک دی ذات تے درود پڑھنے والے آپ دی ذات تے سلام پڑھنے والے میں نو یاد آیا مسجد نبی مدینہ پاک اے میرے سچے مولا میں بار بار دعا کر رہے ہیں اللہ جتنے بھی آئے نے سب نو مدینہ دکھا اللہ جی کاری صاحب سمیت سب نو مدینے لے جا کہہ دے ہو
حضرات گرامی مدینہ پاک اندر مسجد نبوی دے اندر صحابہ دا اجتماع ہوندا ہے، رحمت کائنات جناب محمد رسول اللہ درس دیا کر دے، خطبہ ارشاد فرمایا کر دے، اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم خطبہ ارشاد فرمایا کر دے، اللہ اکبر کبیرہ۔ سامعین کون، سننے والے کون؟ ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، علی مرتضی، سعد و سعید، طلحہ، زبیر، عبد الرحمن بن عوف، ابن مسعود، ابن عمر، اے نبی پاک دے صحابہ، نبی پاک دے سامعین، اللہ اللہ اللہ، رحمت کائنات جناب محمد میرے آقا جی خطبہ دین دے نے، رحمت کائنات خطبہ ارشاد فرمایا کر دے، مسجد دے کونے دے اندر ایک لڑکا آ کے بہ جاندا، اور پراتا نہیں کھڑکانیاں بھی، پراتا نہیں کھڑکانیاں نہیں تو دھیان ادھر ہو جانا، انج کر کے توجہ میرے وال، لڑکا آ کے بیٹھ جاندا ہے، اج بھی آیا، کل بھی آیا، روز ہی آ جاندا ہے، انج سمجھو اینو چسکا پہ گیا نبی پاک دے دیدار دا، اینو چسکا پہ گیا نبی پاک دیاں زیارتاں دا، اینو چسکا پہ گیا نبی پاک دے درشن و دیدار دا، ماں تو لوگ کے آ جاندا ہے، یہودیاں دا بیٹا ہے، لوگ کے آ جاندا ہے، ابے تو لوگ کے آ جاندا ہے، روز ہی آ کے نبی پاک دا دیدار کردا ہے، نالے نبی پاک دا بیان سندا ہے، رحمت کائنات دا خطبہ سندا ہے، اللہ اللہ اللہ، او بزم بھی کیسی بزم ہوئے گی، او مجلس کیسی مجلس ہوئے گی، جتھے آمنہ بلال تشریف فرماؤں گے، دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی، دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی، ابو بکر و عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، سامعین دیکھو کیسے پیارے سامعین، ابو بکر و عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی، اللہ اللہ اللہ، جائیں گے مدینے میں، کو انشاءاللہ اچھی کو انشاءاللہ، جائیں گے مدینے میں، لے جائے گا جب اللہ، خوشیوں کے بھی عالم میں آنکھوں میں جھڑی ہوگی، اللہ تو سارا نو لے جائے، میرے وکیل و میرے ویر وقاص نو لے جائے، عاطف نو لے جائے، سارا نو لے جائے، مسلمانوں گل دھیان سننے والی، اللہ اللہ اللہ، نبی پاک نے ایک دن ویکھیا جگہ خالی، لڑکا کوئی نہیں، اگلا دن آیا پھر جگہ خالی، لڑکا فرمایا بھائی اتنے ایک لڑکا بہندا ہوندا سی، جاؤ پتہ کر کے آؤ، ایک بندہ کہندا یا رسول اللہ تو یہودیاں دا منڈا ہے، فرمایا پویں یہودیاں دا پتر ہے، میرے نال پیار کرتا ہے، میرے نال پیار کرتا ہے، جاؤ پتہ کر کے آؤ، صحابہ پتہ کر کے آئے، آقا جی وہ تے بیمار پہ آئے، تے بیمار بھی ٹھیر سارا آخری ساواں تے پہ آئے، او تے آخری ساواں گن رہے آئے، او تے دنیا تو جہان دی تیاری اندر، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آؤ میرے نال چلو، میں دا حال پوچھنا چاہنا، میں دی تیمارداری کرنا چاہنا، میں دی بیمار پرسی کرنا چاہنا، اللہ اللہ اللہ، مسلمانہ نبی پاک دی سنت بھی عمل کریا کر، یہ بھی بڑی پیاری سنت، جڑا بندہ بیمار پرسی کردا ہے، شام نو بیمار پرسی کرے، آن والی صبح تک 70,000 فرشتہ دے حق اندر دعا کر دے، اگر شام نو بیمار پرسی کیتی جائے، آن والی صبح تک، صبح بیمار پرسی کیتی جائے، آن والی شام تک 70,000 فرشتہ بخشش دی دعا کر دے، اللہ اللہ اللہ، آپ نے فرمایا میرے نال چلو میں حال پوچھنا چاہنا، نبی پاک اپنے صحابہ نو لے کے یہودی دے دروازے تے پہنچے، آپ نے جا کے دروازہ کھڑکایا، یہودی باہر آیا، ان مسلمانہ عرب والے اندازہ تے لگا ذرا، یہ نبی پاک دا بہت بڑا دشمن ہے، یہ نبی پاک دا بہت بڑا ویری ہے، ہر سازش جیسا بننے والا، نبی پاک دے خلاف پلان کرنے والا، پلاننگ کرنے والا، نبی پاک دے خلاف منصوبے بنانے والا ہے، اور جدو نبی پاک نے اپنے دروازے تے کیا ہوئے گا، کی سوچا ہے گا یہ کیویں آئے،
میرا ادھا کی تعلق ہے کی رشتہ ہے اے میرے دروازے تے کیویں آ گیا اے کون آیا انہوں کی پتا ہے کون آیا ہے سانو پوچھے اسی دسیے کون آیا اے کون آیا جی دے آیا بہارا مسکرا پیا چمندہ آ گیا مالی بہارا مسکرا پیا کھلے نے پھولتے کلیاں ہزارہ مسکرا پیا چمندہ گیا مالی حضرات گرامی حیران ہو گیا یہ کون ہے میرے دروازے تھے یہ کیویں آ گیا میرے دروازے تھے اندر گیا پھر آیا جی اندر تشریف لے آؤ آپ اندر گئے نا انہیں جا کے کی کیتا ہے اپنی آسمانی کتاب تورات کھولی تے پڑھنا شروع کیتا ہے تورات پڑھ رہے بولو کی پڑھ رہا ہے آپ نے فرمایا بیلیا کی پڑھ رہے ہیں کہندا جی ساڈی تورات ساڈی آسمانی کتاب ہے آپ نے اگلا سوال کیتا ہے کیا تیری تورات اندر میرا بھی نام موجود ہے کیا میرا بھی کدھر ذکر موجود ہے یہ صاف مکر گیا کہندا جی کوئی نہیں جناب دا ذکر کوئی نہیں او لڑکا جڑا آخری ساواں تے پیا ہے نا انہیں ساری ہمت جمع کی تھی اللہ اکبر کبیرہ ہمت کر کے بولے کہندا سونیو میرا بابا جھوٹ بول رہا ہے میرا بابا کور مار رہا ہے اس کتاب اندر جناب دا ذکر موجود ہے اس کتاب اندر جناب دا ذکر موجود میرے پاک نبی نے دیکھیا سا رک رک کے آ رہا ہے اٹک اٹک کے سا آ رہا ہے اے تے مسا سا لے رہا ہے آپ نے فرمایا یا غلام اے لڑکے بیٹا قل لا الہ الا اللہ قل لا الہ الا اللہ وہ بیٹا پڑھ لا الہ الا اللہ اللہ واللہ اللہ لڑکے نے اپنے ابو والوے کیا یہودی والوے کیا یہودی سمجھ گیا میرا بیٹا کلمہ پڑھنا چاہتا ہے مگر میرے کو ڈردا نہیں پڑھتا یہودی تے نبی پاک دی سیرت دا اے نہ سویا ہے دور اشارہ کر دے ابو القاسم دے آکے لگ جا اتی ابو القاسم دی گل مان لے او پترا میرے ول کی تکی جانا ہے ابو القاسم محمد دی گل مان لے پڑھ لے جو پڑھاندا ہی اللہ واللہ اللہ اس لڑکے نے کلمہ پڑھیا ادھروں کلمے دے حرف مک گئے ادھروں زندگی دے سال مک گئے ادھروں کلمے دے حرف مک گئے ادھروں زندگی دے کی پڑھ کے گیا کلمہ پڑھ کے گیا میں تینوں بھی عرض کرنا کر یاد قبر دیاں کندانو رکھ یاد کفن دیاں بندانو کر یاد قبر دیاں کندانو رکھ یاد کفن دیاں بندانو چھڑ جانے سن فرزندانو کہو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ نہیں موت کسے نو چھوڑ دیجے چون چون کے کلیاں توڑ دیجے مکھ پیاری اندے چاں موڑ دیجے کہو لا الہ الا اللہ اللہ واللہ اللہ حضرات توجہ فرمانا جگ فانی اس نو چھڑنائی جگ فانی اس نو چھڑنائی جو بیجے گا سو وڈنائی سر پیاں تے پتا لگنائی کہو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ ویک تیرا دادا کتھے گیا تیری دادی کتھے گئی ابا کدھر گیا امی کدھر گئی لے ویک لے شاماں پہ گئیاں او ٹر گئے یاداں رہ گئیاں جو لکھیاں تقدیراں سن او بہ گئیاں کہو لا الہ الا
اللہ. آخری گل دھیان نال سن لو. سعودیہ دا ایک شہر ہے ابہا. کی نا شہر دا؟ ابہا شہر سعودیہ دا. ایک لڑکی دی شادی سی. اللہ سب دیا بیٹیاں دے مقدر سونے بنائے, لیک سونے بنائے, نصیب سونے بنائے. بچی دی شادی برات آئی, کھانا کھلایا گیا, ضیافت کیتی گئی, تواضع کیتی گئی. دولے دی گاڑی دولن دے دروازے دے آگے آ گئی. دولن نو تیار کیتا گیا, عروسی لباس پہنایا گیا. لین والیاں بیبیاں آ گئیاں. توجہ فرمانا ذرا, چلو چلو دولے دی گاڑی آ گئی. سجے کبے بیبیاں, پیچھے بیبیاں دا جتھا ہے. آگے آگے دولن جاری, ہزاراں ریال لگے تیاری تے, ہزاراں ریالاں دا میک اپ ہویا ہے. جاری ہے. اللہ اکبر کبیرہ. حالے ابو دے کمرے چو پیر باہر نہیں رکھیا, حالے بابل دے کمرے چو پیر باہر نہیں رکھیا. اذان دی آواز آ گئی. کا دی آواز آ گئی؟ اذان دی آواز آئے پھر کی کرنا چاہیے؟ بولو بولو. کہنے لگی رک جاؤ, اذان ہو رہی ہے, نماز پڑھ, اذان ہو رہی ہے. اذان مکمل ہوئی, ساریاں کہندیاں چلو دولے دی گاڑی آ گئی. کہنے لگی لا, اول صلاح بعدن سفر. اول صلاح بعدن کی مطلب ہے؟ پہلے نماز. ایسی مثال پاکستان چ مل جائے گی؟ سوال ہی پیدا نہیں ہوندا. خوشی آئے تاں نمازاں گئیاں, غمی آئے تاں نمازاں گئیاں. خوشی آئے تاں نماز بھول جانے ہاں, غمی آئے تاں نماز بھول جانے ہاں. ویرو, میرے بھائیوں, میری بہنوں, سب کچھ بھول جاؤ, نماز نہ بھولیا کرو. نماز نہ بھولیا کر, نماز نہ چھڑیا کر. حضرات گرامی توجہ فرمانا. کہندی پہلے نماز پڑھا گی, زیور اتاریا ہے, سنت دے مطابق وضو کر لگ پئی. ساریاں کہنیاں ہزارہ ریال تیری تیاری تے لگے نے, سارا پانی پھر جائے گا, سارا میک اپ اتر جائے گا, بڑے مہنگے مہنگے لوشن لگے. کہنے لگے کوئی مشکل نہیں, پہلے نماز پڑھنی ہے. اللہ پاک دی نماز میرے میک اپ تو ضروری ہے, اللہ پاک دی نماز میرے لوشن تو ضروری, اللہ پاک دی نماز ہر چیز تو پیاری ہے. صحیح وضو کیتا ہے, نماز نیت لئی. پہلی رکعت دا پہلا سجدہ آئے, سجدے دی حالت جان نکل گئی. پہلی رکعت دا پہلا سجدہ, سجدے دی حالت اندر جان نکل گئی. کی کہنے اللہ دی بارگاہ پیش ہوئی, سبحان ربی الاعلی, سبحان ربی الاعلی. یار کنے نصیباں والے وہ لوگ نے جنہ دی موت سجدے چ آ جائے, کڈے بختاں والے لوگ نے رکوع چ موت آ جائے, اتحیات تے بیٹھے موت آ جائے. یار کنے بختاں والے لوگ قرآن دی تلاوت کردے موت آ جائے, کنے بختاں والے لوگ نے مسجد نبی مدینہ اندر موت آ جائے, کڈے بختاں والے لوگ نے بیت اللہ دا طواف کردے موت آ جائے. سبحان اللہ سبحان اللہ. ربی قد آتیتنی من الملک وعلمتنی من تأویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی, انت ولی فی الدنیا والآخرہ. توفنی مسلما, توفنی مسلما والحقنی بالصالحین. اللہ ساڑی سارے دی زندگی دی شام سونی بنائے. اے وقا سرے بڑا پیار لے کے آئے نے, موسم دی خرابی دے کنات میرے ذمہ لائی ہے, سنا دیا سارے سنو گے. آنو تے شانو سونا, سارے نہیں بولے کہ جنہ دی ڈیمانڈ ہے انہوں نے سبحان اللہ کہنی ہے. تے نبی تو آپ سارے دا سانجھا ہی ہے نا, کیوں پا بشیر, نبی تے سارے دا سانجھا ہے نا, کھول کے کہو سبحان اللہ. آنو تے شانو سونا, سارے جہانو سونا.
نالو سونا خالد تو سن لے آکے خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور دا امت دا آیا والی موڈے تے کملی کالی امت دا آیا والی امت دا آیا والی موڈے تے کملی کالی سب نبیاں تو آلہ ویرو ہے رتبہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور دا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا دوڑی دے نال پھبیا چہرہ حضور دا مولا دکھا دے سب نو طٰہٰ دے تاج والا آواز نہیں آئی طٰہٰ دے تاج والا آقا معراج والا مدنی معراج والا خوشبوواں مہکاوے تھا تھا خوشبوواں مہکاوے تھا تھا پسینہ حضور دا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال پھبیا چہرہ حضور دا مولا دکھا دے سب نو اللہ تعالیٰ قاری عبدالرؤف صاحب دیاں محنتاں قبول فرمائے اور انہاں دے جماعت نمازی انتظامیہ مسجد دے معاونین اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے جنہاں نے تواڈے واسطے کھانے دا ساڈے واسطے کھانے دا اہتمام کیتا بھائی بشیر صاحب دی والدہ واسطے دعا کرنا اللہ انہاں نو صحت والی ایمان والی زندگی دے فرما رہی ہے دعا کرنا اللہ قبر والی زندگی دی سونی بولے جی اٹیک ہویا پالی دا نانی جی میرے اینا دی نانی جی نو اٹیک ہویا دعا کرنا اللہ نو صحت دے جی بولو بیٹا قتل کیس دعا اینا دا بچہ کسی کیس وچ جیل چ دعا کرو اللہ بچے نو رہائی عطا فرمائے اللہ انشاءاللہ سارے واسطے دعا کرو جڑے بیمار نے اللہ انہوں نے شفا تندرستی عطا فرمائے جڑے فوت ہو کاری آئی صاحب واسطے بھی دعا کرنا اللہ تعالیٰ کاری صاحب دی قبر بھی جنت آباد ہو الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ ساری حاضری قبول فرما اللہ ساری سارے اندے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ ساری سارے اندے سارے گناہ معاف فرما اللہ ساری سارے اندے سارے گناہ معاف فرما اللہ ساری چھوٹیاں بڑیاں نیکیاں قبول فرما ساری نجات دا ذریعہ بنا یا اللہ کریم جنہ ساتھیاں آج دا پروگرام کروائے محنت کیتی ہے کوشش کیتی ہے خرچہ کیتا ہے اللہ تو جہان دیاں برکتاں عطا فرما اللہ جنہاں نے دعاواں دے بارے کیا میرے مولا جنہ واسطے کیا ہے اللہ سب نو شفاواں عطا فرما آسانیاں فرما اللہ بے گناہ قیدیاں نو رہائیاں عطا فرما یا اللہ کل بیمار نو شفا عطا فرما جتنے بھائی بیمار نے بہناں بیمار نے شفا عطا فرما ماما بیمار بزرگ بیمار بچے بیمار شفا عطا فرما اللہ جتنے علماء بیمار
بیمار نے شفا عطا فرما اللہ، جتنے علماء بیمار نے تندرستی عطا فرما اللہ، جتنے ہاتھ تیرے سامنے اٹھے نے میرے بھائی میری بہناں اللہ تیرے بندے تیری بندیاں پھیلائے بیٹھے نے اللہ، سب نو حج عمرہ نصیب فرما اللہ، سب نو حج عمرہ نصیب فرما اے میرے کریم مولا، سب تے رحمت دی نظروں فرما الہ العالمین، دو جہان دی عزت نصیب فرما اللہ، جتنے مقامی مرکزی جمعیت دے ذمہ داران آئے نے، یوتھ فورس دے شہین آئے نے اللہ، سب دی حاضری قبول فرما یا اللہ کریم، تو کریم کرم دے معاملے فرما، تو رحیم رحمت دے معاملے فرما یا اللہ، سب دے روزی اندر کاروبار وچ برکت عطا فرما اللہ، سب دی روزی کاروبار اندر ڈھیر برکت عطا فرما اللہ، دور آئے کئی قریب تو آئے سب دا قدم قدم قبول فرما اللہ، چکر دے باوجود آئے پانی دے باوجود آئے نے اللہ، سب دی تشریف آوری حاضری قبول فرما اللہ، سب دانا ذریعہ نجات بنا یا اللہ، خاتمہ ایمان تے فرمائی یا اللہ، زندگی دا اینڈ سونا بنائی اللہ، زندگی دی شام سونی بنائی آخری ویلے زبان تے کلمہ جاری کر دیں اللہ، آخری ویلے زبان تے کلمہ طیبہ جاری فرما دیں اللہ، سجدے چ موت آ جائے، قرآن پڑھ دے موت آئے، تیرے دین دے معاملے چ موت آئے یا اللہ، عقیدہ توحید تے موت آئے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.